الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا طیبا مبارکا فیہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ويطعمون الطعام على حبه
مسکینا و یتیما و اسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں، اللہ مالک دا بہت شکر ہے جس مالک نے مینوں اور تہانوں ماہ رمضان دا پہلا جمعہ اللہ نے ساڑی قسمت دے اندر فرمایا ہے، دعا کرو اللہ ماہ رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ اور کئیاں ساتھیاں نے اے پروگرام بنائے ماہ رمضان دے پورے روزے رکھاں گے اور عرش والے رب دا اونا اتے بڑا وڈا انعام ہوئے گا۔ دعا کرنا اللہ جڑے روزے رکھ لینے وہ بھی قبول کر لین، جڑے اگر رکھنے نے اللہ سانو طاقت نصیب فرمائے۔ اللہ پاک نے اس ماہ مبارک نو تینہ حصیاں دے اندر تقسیم کیتا ہے، اولھا رحمتن و اوسطھا مغفرتن و اتقم من النار۔ پہلا حصہ اللہ دی رحمت ہے، تیرا درمیان والے او مغفرت دے 10 دن نے، اور جڑے آخری 10 دن نے او ہے نے جہنم تو آزادی دے 10 دن۔ دعا کرو اللہ اپنی رحمت حاصل کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ اکبر۔ اللہ آج دے اس عظیم خطبہ جمعہ اندر میں اللہ مالک دی توفیق دے نال تواڈے دوستاں بزرگاں دیاں دعاواں دے نال انشاءاللہ کوشش کراں گا کہ جیڑا بندہ کسے ماڑے بندے نو، کسے غریب بندے نو اپنے گھر اندر سد کے روزہ افطار کرواندے یا او دے کارن راشن بھیج دیندے، او دی اللہ پاک نے شان او دا مقام کنا بیان کیتا ہے۔ دعا کرو اللہ غریباں دی مدد کرن دی توفیق عطا فرمائے۔ آج دے اس دور اساں سمجھے ہیں نماز پڑھنا عبادت ہے، حج کر لینا عبادت ہے، ماہ مبارک دے روزے رکھ لینا عبادت ہے، تہجد دی نماز پڑھ لینا عبادت ہے۔ اور میرے بھائیوں اے بھی عبادتاں نے۔ الدین النصیحہ جیڑا دین ہے نا اے خیر خائی دا بھی نام ہے، دین ایک دوجے دی بھلائی دا نام ہے۔ جب تک تیرے میرے دل اندر کسے غریب دی الفت نہیں ہوئے گی، کسے دی دل وچ محبت نہیں ہوئے گی تے بات نہیں بنے گی۔ اللہ اکبر۔ اللہ پاک نے سورہ دہر اندر اے بیان کیتا ہے، اللہ پاک فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد، سارے پڑھو صلی اللہ۔ میں نا جمعہ پڑھانا ہی سی، میں نو صبح ہی ٹیلی فون آ رہا سن، کوئی میرا بھرا کہہ رہا سی اوس پنڈ تو تسا سانو آ شیر بھی اج دے جمعے چ سنانے نے۔ کئی میرے بھرا
ਭਾਗੀਆਲ ਤੋਂ ਟੈਲੀਫੋਨ ਕਰ ਰਹੇ ਸਨ, ਜੁਮਾ ਤੁਸੀਂ ਉੱਥੇ ਹੀ ਪੜਾਉਣਾ ਹੈ। اللہ دی رحمت دے نال ایک میری بہن ایک نواں سوٹ 1000 روپیہ وہ آئیے تے پہلے ہی مینوں دے گی، مولوی صاحب اگلے جمعے سوٹ پا کے تسی جمعہ پڑھانا ہے۔ دعا کرو اللہ انہاں دیاں محبتاں قبول فرمائے۔ میرے بھراواں دا پیار ہے، میں پھر نا تھوڑا تھوڑا ساریاں دا ذوق تے شوق پورا کراں گا۔ اللہ مالک اگے دعا ہے اللہ کچھ عرض کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ پاک نے بیان کیتا ہے، اللہ پاک فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی نبوت والی زبان دے وچوں اعلان کر دیو او بندے کڈے نصیباں والے بندے نے، او بندے کڈے خوش قسمت بندے نے جڑے بندے اپنا مال غریباں تے تقسیم کر دینے، غریباں دا خیال کر دینے، یتیماں دا خیال کر دینے، اپنے گوانڈیاں دا خیال کر دینے، اپنے ہمسایاں دا خیال کر دینے، اپنی برادری دے اندر اپنے رشتے داراں دا خیال کر دینے۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا۔ اللہ دیاں مرضیاں کسے نو رب نے بہتا دے دیتا ہے، کسے نو اللہ پاک نے تھوڑا دے دیتا ہے، یہ تے میرے اللہ دیاں ونڈاں نے نام۔ اللہ اکبر، اللہ یہ تے تقسیمہ میرے اللہ کول نے، اور جنوں چاہے بہتا دے دیندہ ہے، جنوں چاہے تھوڑا دے دیندہ ہے۔ اکو پیو دی اولادیں 5 بیٹے نے تے 5 دیاں مختلف سوچاں نے۔ اللہ اکبر، اللہ میرے اللہ دیاں تقسیماں نے نام۔ اللہ اکبر، بھائی سرور نے جا کے ٹھیک کرو یار، کتھے گا سرور؟ اللہ اکبر، اللہ یہ تے میرے اللہ دیاں ونڈاں نے نام، اللہ پاک دیاں تقسیماں نے نام۔ اللہ پاک نے ایک پیو دی اولاد، اللہ اکبر، اللہ کوئی سرداریاں کردہ پہ آئے، کوئی مزدوریاں کردہ پہ آئے۔ اللہ اکبر، اللہ اللہ پاک دیاں مرضیاں وَتُو عِزُّ مَن تَشَاءُ وَتُو ذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الخیر انک علی کل شیء قدیر۔ اے تے میرے اللہ دیاں مرضیاں نے نام۔ اللہ اکبر، اللہ آندے نے دو نہ ساری دنیا سونی۔ ایک گل ذرا دھیان نال سننا، اللہ دیاں تقسیماں کی ہو جیاں نے میرے بھرا دی فرمائش ہے، ابھی شعر تساں سنانے نے۔ نہ ساری دنیا سونی ہے، نہ ساری دنیا کو جیے، نہ سارے چہرے ہس دینے، نہ ہر ایک صورت رونی ہے، اور پنڈ دکھان دی چان جس ٹونی ہے اس ٹونی ہے، اور پیا بندہ پامیں کچھ کرے، اور پیا بندہ پامیں کچھ کرے، سو ہونی ہے او ہونی ہے، اور کتے غمائیں چو چھٹی مل دی نہیں۔ اللہ دیاں تقسیمیں، اللہ اکبر، اللہ اور کتے غمائیں چو چھٹی مل دی نہیں، اور کتے خوشیاں ویچی اٹھنے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دین، کیا سونی نقشے کٹے نے،
ہے ایک والے انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے اللہ دیاں مردیاں کوئی کتے چہرے چوں چوں کر دینے اپنے سجے کھبے نظر مارو نا کئیاں دا تو انہوں نہیں پتہ لگ جانا ہے جنہ روزے رکھے نے اونا دے چہرے کیو جائے نے جنہ نہیں رکھے اونا دے کیو جائے نے دعا کرو اللہ روزے رکھن دی توفیق عطا فرمائے کئیاں بندیاں نے نا اللہ جاندا ہے شام نے پکا جا منہ کر کے آ کے مسجد دے نکر چ بیٹھ جے تے ویکھدے نے بھی چنگی پلیٹ کیڑی نکر چ پئی ہے اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے اے اللہ آندے نے او ماہ رمضان دے روزے نہیں رکھنا پہ آئیں یا کریا کر کھلے عام کھان پین تو پرہیز کریا کر جے روزہ نہیں رکھے آئی تے ماہ رمضان اندر روزے داراں دے کول ٹھلا جا منہ تو کر کے بیٹھ جایا کر میں تینوں شامل فرما دیاں گا اللہ اس مہینے دی قدر دی توفیق عطا فرمائے بڑی عظمت والا مہینہ آندے نے او کتے چہرے چون چون کر دینے او کتے رنگی رہندے اڈے نے او کئی پیری ویچ جوان دسن او کئی ویچ جوانی بڈے نے کئی بڑھاپے چ بھی انہاں دے چہرے چمک دے نے تے کئیاں دے نا آ جوان نے انہاں دی ہڑپاں وچ بڑیاں پتہ ہی کوئی نہیں اے بڈھیاں نالوں بھی ودیا پیا ہے اور کئی پیری وچ جوان دسن اور کئی وچ جوانی بڈھے نے کئی تے ٹانگے جوگے پیسے نہیں اور کئی چاڑ جہازی اڈے نے ہاتھ لایا میلے ہومن کئی اور کئی توے توندے کالے نے اور کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرما والے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سنی نقشے کٹے نے اور کتے لسی پین لب دی نہیں کتے کتے دودھی پالے نے اور کتے سونا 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 اور کتے سونا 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 اور کتے کنا بیچنا والے نے اللہ اکبر اللہ اور کتے اگلے ڈنگ دی لب دی نہیں کتے دن دے پھر دے چھٹے نے میرے پرانے آکھے آ تو شیر ضرور سنانے نے دعا کرو اللہ دی محبت قبول فرمائے اللہ جاندا ہے پھر پیار والے نے انہاں دی گلاں نہ منیے پھر ناراض ہو جاندے نے پھر اگلے جمعے آندے نے مول صاحب تساں میری گل نہیں مننی دعا کرو اللہ انہاں دی محبت قبول فرمائے اللہ پاک فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ او بندے کڈے نصیباں والے بندے نے جنہاں دے پیسے یتیماں دے اندر لگ جان جنہاں دے پیسے غریبڑیاں دے اندر خرچ ہو جان او بندے کڈے نصیباں والے نے ماہ رمضان آیا ہے کدی گوانڈیاں دا خیال کریا کرنا اٹھ کے گوانڈیاں کر ویکھیا کر انہاں کری کھنڈ کوئی نہیں انہاں کری آٹا کوئی نہیں انہاں دا انتظام کوئی نہیں کرن والا کتے بیوہ نو لبیا کر جدے سر تے پرسانے حال کوئی نہیں ہو اللہ اکبر اللہ میں تین دسانا او بندے کون نے جنہاں نے رائے خدا خرچ کیتا ہے اللہ نے انہاں دے درجے کنے بلند کیتے ہیں اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ آج کرنی جا رہے ہیں غور کرینا دوستا تو بھی غریباں تے خرچ کریا کرنا ماڑیاں بندے لب لب کے اپنا مال دیتا کرنا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ
اللہ علیہ وڈا قافلہ جا رہا ہے، حج کرنے جا رہے ہیں۔ حضرت عبداللہ فرماندے نے رات دا ویلا ہے، عبداللہ بن مبارک فرماندے نے ادھی رات دا ویلا ہے، سانو ایک پنڈ دے اندر رات بہ گئی نا، لوگ مسجد دے اندر چلے گئے، اس ویلے لوگ پیدل حج کرن جایا کردے سن۔ عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے لوگ مسجد دے اندر گئے، میں قضائے حاجت لی باہر نکلنا وا، میں کی ایک عجیب و غریب معاملہ ویکھنا وا۔ عبداللہ بن مبارک فرماندے نے ادھی رات دا ویلا ہے، غور کری نا ویرا، تیرے میرے پیسے خرچون، فضول خرچیاں تے خرچون، پتر دا سوٹ لے آنا ہوئے، 5000 دے کپڑے لے کے دینا ہے، کسے غریب دا خیال نہیں کرنا ہے۔ حضرت عبداللہ بن مبارک مسجد وچوں نکلے نا، ویکھ دینے ایک روڑی گندگی دا ٹیر لگیا پیا ہے، اوتھے مردار مریا پیا ہے، میں ناکو لیڑ کے کولوں دی گزرنا وان، اس گندگی دے ٹیر دے سامنے ایک ادھی رات میں دروازہ کھل دینا، غور کرینا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں لوگ کے کھڑا ہو گیا، اے دروازہ کھلے آئے، ایک پردہ پوش بی بی وچوں نکل دیئے، او دے ہاتھ دے اندر گوشت کٹن والا لائے۔ عبداللہ فرماندے نے میں لوگ کے ویکھ دا رہا نا، انہیں مردہ گوشت نہ کو لیٹ کے نا، انہیں مردہ گوشت کٹے آنا، اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ فرماندے نے میریاں چیخاں نکل گئیاں، اے عبداللہ تیریاں قادیاں حجاں نے، قادے حج کرن چلے آئے، اللہ دی مخلوق مردار کھان تے مجبور ہے، تو حجاں کردہ پھرنا ہے۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں اس بی بی دے مگر اللہ اکبر اللہ، بی بی اپنے مکان نو چلی گئی نا، انہیں اپنا دروازہ بند کر لیا نا، میں اپنے ساتھی کو لے گیا، اپنے غلام کو لے گیا، میں جا گیا کہ ارے غلام جڑی پیسے والی میری تھیلی ہے نا او ذرا مینوں دے دینا۔ آندا عبداللہ کی کرنی ہوں، آندا ہے مینوں چاہیے نا، تھیلی پیسیاں دی پکڑی، اس دروازے تے آ کے دکست دیتی، ادھی رات دا ویلا ہے، اے بو مار دا گوشت ہے، اے بی بی اپنے بچیاں نو جا کے تو کے پکا کے کھوان لگی نا۔ اور میرے بھائی آج بھی تیرے ملک اندر ہے، آج بھی تیرے پنڈ دے اندر اے ہو جائے گریبڑے موجود نے جنہ کولے نے وسائل نہیں، ماہ رمضان دے روزے رکھ لین اور تیریاں قادیاں فضول خرچیاں، اور کتھے تیری مسلمانی ہے، اور تو نبی دا کلمہ بھی پڑھیا ہے اور نبی نو منن والا بھی ہے۔ حضرت عبداللہ بن مبارک دیاں ڈاکرنا نکل گئیاں، دروازہ جا کے کھڑکایا، اے مائی پردہ پوش نکل دیئے نا، کار دے اندر خوشی دی لہر دوڑ گئی نا، نکے نکے بچے پوک پوک کر دے پہنے۔ حضرت عبداللہ بن مبارک دروازہ کھڑکایا، اے بی بی باہر آ گئی نا، آپ فرماندے نے بی بی مینوں اے تے دس تینوں مجبور اینا مردار کھان تے کنے کیتا ہے؟ اے بی بی رو پئی، جلدی نال دروازہ بند کر لیا نا، آندھیے بھی ادھی رات ویلے مینوں آ کے او پوچھن والے تو میرا کی کر لیں گا؟ آپ فرماندے نے بی بی ذرا بیان تے کرنا۔ اے بی بی کہن لگی اللہ دیا بندے میرے نکے نکے یتیم بچے نے، انہاں دا والد فوت ہو گیا ہے، میرے سر تے کمان والا کوئی نہیں ہوں، انہاں بچیاں نو چھڑ کے جاواں کہ میں مزدوری کرن جاواں، انہاں بچیاں نو کون سنبھالے گا؟ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ بن مبارک نے پیسیاں والی تھیلی پکڑی، اس مائی دے ہتھے دے دیتی، آپ فرماندے نے بی بی مردار بار سٹ دیں، آپ پیسیاں والی تھیلی لے لیں، ادھا آٹا لے آن، ادھیاں سبزیاں لے آکے حلال بچیاں نو کھوانا، صدقے جاواں، عبداللہ تیرے
عمل تو انہیں غریباں دا خیال کیتا ہے رات دا ویلا سویرے قافلہ حج لی ٹرن لگا نام عبداللہ بن مبارک واپس ہون لگے نام لوگ آکھتے نے عبداللہ کدھر چلے آئیں فرمایا میں ذات راہ میرے کل کوئی نہیں میں حج کرن لی کوئی نہیں جانا واپس مڑ کے آئے حاجی کعبۃ اللہ دے اندر پہنچ گیا نام حج کر رہے ہیں اللہ اکبر اللہ کعبۃ اللہ دے اندر پہنچ گئے نام انج کر کے آندے نے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اے دعاواں پڑھ دے پہنے عبداللہ بن مبارک واپس آگے نام غور کرینا دوستان جڑا بندہ اللہ دے راہ دے اندر خرچ کر جائے غریبان دا خیال کر جائے اللہ دا مقام او دا شان کنا بلند کر دینے حضرت عبداللہ کار دے اندر آگئے بڑیاں پریشانیاں قادیاں ساڑیاں حجاں قادیاں ساڑیاں نمازاں نماز پڑھنا دین نہیں ہو حج کر لے نہیں دین مکمل نہیں ہو جاندہ زکاتاں دے لینی دین مکمل نہیں ہو جاندہ اور دین تے آندہ ہے الدین نصیحہ دین تے خیر خائی دا نام بھی ہے نام دین تے بھلائی دا نام بھی ہے نام حضرت عبداللہ گھر آ گئے اللہ اکبر اللہ انہاں لوگاں نے حج کی تھی حج کر کے واپس آئے عبداللہ بن مبارک اگوں مل نہیں گئے نام لوگ آکھتے نے عبداللہ تینوں بھی مبارک ہوئے لوگ مبارکہ دین دینے عبداللہ نے یو حاجی جبے پا کے مل دینے حضرت عبداللہ دینے اور مینوں قادیاں مبارکان آئے حاجی کہن لگے عبداللہ تو تے ساڑے نال کعبۃ اللہ دی حج کر کے آئیں اے عبداللہ تو تے ساڑے نال سین حضرت عبداللہ دینے میں تو آڑے نال کداں گیا میں تو واپس مڑے آیا اور آندے نے نہیں عبداللہ اسی کعبت ایک تجھے نو آندہ ہے جدو آپ طواف کر رہے ہیں عبداللہ نال نہیں سی وہ آندہ نال سی حجر اسود نو بھی چمے ہے ادھو بھی نال سی رکن یمانی نماز کیتا ہے ادھو بھی عبداللہ بن مبارک تو نال صفا مروہ دی صحیح کیتی تو نال عبداللہ آندے نے میں حج کرنی گیا سمجھ گئے اور جیڑا بی بی دے نال تاون کیتے ہیں اللہ نے او دی وجہ کر کے فرشتے دی ڈیوٹی لا دیتی قیامت تک عبداللہ بن مبارک دی طرف تو حجاں کر دیا رہا ہے اور کسے غریبڑے دی خدمت کر لیا کرن کسے غریب دا خون نہ چوسیا کرن اللہ دے دربار اندر جانا ہی آج کسے ماڑے دی خدمت تو کریں گا عبداللہ بن مبارک اوتھے اللہ دی قسمیں فرشتہ اوتھے دی شکل تے بن کے کعبۃ اللہ دا طواف کردا پھردا ہے ساڑے مسلمان ازیانے لمیاں لمیاں نمازاں پڑھئے اے دین ہے اللہ اکبر اللہ میرے بھائی میں تینوں ایک مدینے دی گل سنان لگا مدینہ پاک دی گل کرن لگا کیڑا مدینہ آندے نے جدو کنداں دسن مدینے دیاں سبحان اللہ دعا کرو اللہ مدینہ بھی بکھائے تے مکہ بھی بکھائے ایک میرا پرا آندہ ہے حضرت جی شیر ذرا سنایا جی رمضان دا مہینہ ہے تے مدینہ مدینہ ہے مکہ مکہ ہی ہے اللہ آندے نے جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹر دیاں سینے دیاں اور تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد تے بغض تے کینے دیاں اور واہ رگڑ صفائیاں ہندیاں نے اور در پاپی دیاں دل دیاں تو کے صفائیاں ہندیاں نے اور جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے اللہ نبی دے روزے دی زیارت کرائے اللہ ایسے سال مکہ بھی بکھا دے تے مدینہ بھی بکھا دے نصیباں والے لوگ اپنے پنڈوں پڑے نے نا
دعا کرو اللہ سانو بھی لے جائے اللہ جاندا ہے جڑے گئے نے او تا تڑپ دے نے جڑے نہیں گئے انہاں نو زیادہ تڑپ لگی اللہ کیڑا ویلا ہوے مکے جائیے مدینے جائیے جدوں روزائے اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے ہاتھ اڈ اڈ کے منگا دعاواں میں ہاتھ اڈ اڈ مما دعاواں میں منگا رب کولوں شہر مدینہ میں اللہ اکبر اللہ مدینہ مدینہ ہے مکہ مکہ ہے مدینے دی گل کر لگا واں کیڑا مدینہ جتھے نبی پاک نے فرمایا ایک نماز پڑھو 1000 نماز بندی ہے کعبۃ اللہ دے اندر ایک نماز پڑھو تے اللہ لاکھ نماز بنا دیندے نے اللہ اکبر اللہ اس مدینے دی گل کرن لگا واں گل ذرا دھیان نال سن لئی مدینے دے بازار نے اللہ اکبر اللہ مدینے دے بازاراں دے اندر ایک جنازہ جا رہا ہے اللہ اکبر اللہ اے جنازہ کوئی عام اے کسے عام بندے دا جنازہ نہیں بڑے وڈے بندے دا جنازہ جا رہا ہے ایک کیڑا بندہ ہے میرے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دا خلیفہ اول دا جنازہ جا رہا ہے حضرت ابو بکر صدیق دا جنازہ جا رہا ہے مدینے دے بازاراں دے اندر ایک جنازہ بازار دے اندر ایک دروازہ کھلدا ہے نکے نکے بچے دوڑ کے اگے آگے آندے نے لوگوں ایدہ جنازہ رکھ دے ہو اسی ایدہ جنازہ نہیں جان دینا حضرت عمر فاروق اگے ہوئے نا اور نکے نکے بچے ہو اگر تواڈا کوئی معاملہ ہے آج میرے یار دا جنازہ نہ روکو عمر دیاں ڈاکراں نکل گئیاں کون ہے جڑا ابو بکر دا جنازہ روکے اللہ اکبر اللہ نکے نکے بچے آندے نے اے عمر پراؤ جان اج اسی ایدہ جنازہ نہیں جان دینا چار پائی پکڑ لیندے نے چار بچے موجود نے چار پائیاں دے پاوے پکڑ کے بہ گئے حضرت عثمان اگے ہوئے نا آندے نے بچیو مینوں جان دیو میں کون ہاں اللہ اکبر اللہ آندے نے عثمان اسی تینوں جاننے ہاں فرمایا لین دین دا معاملہ ہے میں دین لی تیار ہاں میرے یار دا جنازہ نہ روکو میرے صدیق دی چار پائی نہ پکڑو اللہ اکبر اللہ عثمان اگے ہوئے علی مرتضی اگے ہوئے سات سعید اگے ہوئے اور بچیو جنازہ نہ روکنا اللہ اکبر اللہ صدقے جاوان نکے نکے بچے رو کے کہن لگے اے عمر عثمان اسی ابو بکر نو پوچھنا چاہنے ان ایتے فوت ہو گیا ہے نا ساڑھے سر تے بابے دا سہارا کوئی نہیں ان تک تے سانو صدیق سمال دا رہا ہے نا ہی ساڑھی ماں موجود ہے نہ ہی ساڑھا بابا موجود ہے اسی پوچھنا چاہنے ابو بکر تو تے چلا گیا ہے سڑیاں باواں کنوں پڑا کے چلا گیا ہے اسی ابو بکر نو پوچھنا چاہنے ابو بکر سانو کدے حوالے کر کے چلے آئے اللہ اکبر اللہ عمر دیاں بھی ڈاکراں نکل گئیاں میرے عثمان بھی رون لگ پے علی مرتضی بھی رون لگ پینا او کون نے اے میرے پاک پیغمبر دے صحابہ نے جنہ دے اندر تڑپاں کا دیاں نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا یتیماں مسکیناں و یتیماں جڑے یتیماں مسکیناں دا خیال کردے سن یتیماں دا بھی خیال مسکیناں دا بھی خیال مدینے چ غریب لوگاں دا بھی خیال اے اج دے مسلمان تیرے وانگو نہیں اللہ اکبر اللہ اے میں نبی دے یاراں دی گل کرن لگا واں اے نبی دے یار کون نے جڑے ٹر دے زمین تے نے اللہ انہاں دیاں ٹوراں نو آسمان تے قرآن بنا دیندا ہے اے نبی تے یاراں دی گل ہو رہی ہے جڑے غریباں دا خیال کردے نے جڑے مسکین لوکاں دا خیال کردے نے
اللہ اکبر اللہ دعا کریا کر اللہ یتیماں نال پیار نصیب فرمائے اللہ یتیماں مسکیناں نال محبت نصیب فرمائے ماڑے ماڑے لوکاں نوں لب لب کے ہن جنہیں روزہ چھڑانا ہے نا ان دی ٹون بھی اچھی ہوندی ہے اچھیاں بندیاں نوں سددا ہے ماڑا بندہ تے اون دی ہاتھ ہی نہیں پیندا سیٹھ یوسف ورگے نوں سد لوے تے ہو ہی نہیں سکدا دعا کرو ایدی محبت ہے ماشاءاللہ انہیں 100 روپیہ دیتا ہے اللہ ایدی محبت قبول فرمائے میں کافی دیر دا ویکھ رہا کدی جیب وچ ہاتھ ماری جاندا ہے کدی کڈی جاندا ہے اللہ جاندا اون دے ہتھی آندے گئے نے تو انہیں پھڑا دیتے نے اللہ اس حاجی سیٹھ یوسف دی اللہ عمر وچ برکت فرمائے اللہ اور کسے ماڑے بندے دا خیال تسی کرو اللہ جاندا ہے رب خیال میرا تیرا کرے گا آج تو بات ذہن بنا لو جڑا کسے ماڑے دا خیال کرے گا ماڑے سرداراں کول تے دولتاں وادو نے سردار نے کی کرنا ہے ایو اپنے گھر بھی سونا پکا لیندا ہے کھا لیندا ہے پہن بھی لیندا ہے کدے ماڑے دا خیال کیتا ہی او دے گھر وچ کنے کنے دن اگ نہ بلے تیری میری صحت تے اثر ہی کوئی نہیں گوانڈی دا خیال نہیں کردا نبی علیہ السلام فرماتے نے جڑا بندہ کسے بندے نو روزہ چھڑاندا ہے ایک کھجور دے نال یا دودھ دے گلاس دے نال یا پانی دے گلاس دے نال اتوں آواز آندی ہے انہیں 14-15 گھنٹے منہ بند کر کے روزہ رکھیا ہے انہیں تپاں برداشت کیتیاں بھوک پیاس برداشت کیتی ہیں تیری ایک کھجور دے بدلے اندر ہے جڑی تو کھجور دے دیتی ہے دودھ دا گلاس دے دیتا ہے آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے انہاں ثواب انہوں دیاں گا انہاں میں تینوں بھی دے چھڑاں گا عمل تے بڑا وڈا ہے نا اللہ کرن دی توفیق دے وے عمل بڑا وڈا ہے ہون چھڑاون والے آپ لب دے پھر دینے کیڑی جگہ تے کوئی دعوت دا انتظام ہے جن نے صاحب حیثیت نے نا او آپ سنگا لب دینے بھی دعوت کیڑی گٹھ دے ہوئی او چھڑانے انہاں کتھوں نے او جڑا صاحب حیثیت ہے او خود انتظام کرے ماڑے انہوں لب لب کے کھانا کھوائے اللہ جانتا ہے مقام بڑا ہے شان بڑا ہے کدی غور کرتے صحیح حضرت عمر فاروق دا دور رضی اللہ تعالیٰ عنہ تیرے میرے کول تا وقت ہی کوئی نہیں ٹائم ہی کوئی نہیں امیر المومنین عمر دا دور رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات دا ویلا ہے حضرت عمر 22.5 لاکھ مربع میل دا حکمران بڑی لمبی چوڑی حکمرانی کرن والا حضرت عمر دا دور ادھی رات دا ویلا ہوندا ہے لوگ سو جاندے نے حضرت عمر فاروق ادھی رات ویلے اٹھ بیندے نے لوکاں دے ابویاں دے نال کان جا کے لا لیندے نے کوئی بندہ میری حکومت دے اندر پریشان تے نہیں کوئی بندہ میری حکومت دے اندر پریشان تے نہیں بھوکا پیاسا نہ مر جائے اللہ اکبر اللہ حضرت عمر دی رات دا ویلا ہے گشت کردیاں ایک ایسے دروازے تے پہنچ گئے نا اللہ اکبر اللہ ایسے دروازے تے پہنچ گئے نا جتوں نکے نکے بچے آندی گھر دے وچوں رون دی آواز آ رہی ہے نا حضرت عمر اوتے رکے رہنا گلاں سندے رہے او بی بی اپنے نکے نکے بچیاں نو دبا رہی ہیں آدھی پترو سون جاؤ اے میرے تے عمر دے فیصلے قیامت والے دینا اللہ دے دربار دے اندر ہوں گے نا اللہ اکبر اللہ حضرت عمر تڑپ گئے نا عمر ادھی رات دا ویلا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات دا ویلا ہے آئے بیت المال دا دروازہ کھول دینے آٹے دی بوری چک دینے سامان لے آل اللہ اکبر اللہ سامان لے کے حضرت عمر ایک دروازے تے پہنچ گئے نا اسلم غلام نالے حضرت عمر نو غلام آندا ہے حضرت بوری مینوں چونا میں تہاڈا غلام آپ فرماندے نے نہیں اے مینوں چوانا قیامت والے دن اللہ اللہ دے دربار اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار دے اندر میں غلام ہوواں گا. اللہ دے دربار د
मैनू चुआ। हजरत उमर ने बोरी चुकी, आके दरवाजा खड़काया, माई बाहर निकली। हजरत आंदे ने बीबी आ समान ले लै, आ राशन ले लै, इन्हां बच्चों को खिला ते पिला। हजरत उमर कोल बह गए, आंदे ने जिवें मैं बच्चों रोदा वेख्या है ना, मैं हसदा वेखना भी चाहना। मैनू इवें लगदा है हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु लकड़ां दी अग पे बालदे ने। असलम गुलाम बयान करदा है ओ धुआं फूका मार मार के ना, उमर दी दाढ़ी बड़ी संघनी सी, धुआं दाढ़ी विचों निकल निकल के अखां च पै रहा सी, अखां चों नम नम आंसू जारी सन। हजरत उमर नाले रो रहे ने, नाले अग पे बालते ने। ये कौन अग बाल रहे हैं? ये कोई आम बंदा नहीं, वक्त दा हुक्मरान अग पे बालदा है। ते कोई पिंड दा मेंबर बन जाए ओदी टूणी उतां हो जाती, वो माड़े बंदे नाल सलाम लैन ते राजी नहीं। जेड़ा MPA बन जाए ओदी तो और गल है, MNA ने तो वखरी सोच है। अल्लाहु अकबर। अल्लाह और मेरे भाई दुआ कर, अल्लाह माड़ियां दा ख्याल करन दी तौफीक देवे। और माड़ियां दा ख्याल करया कर। माए मुबारक कदी वेखिया ही, कदी पुछिया ही अपने रिश्तेदारां कोलों, अपने अजीजो अकारब कोलों, सके भरा कोलों पुछिया ही वीर तेरे हालात की हो जाए ने, दिन रात तेरा की हो जाए गुजरदा है, तेरे कोल धीआं पुत्र ने, मैनू दस तेरा दिन रात तेरा खर्चा कितना बर्दाश्त हुंदा है, और तेरे कोल खर्चा भी है कि नहीं? माह रमजान आया, पैगाम मुहब्बत दा लेके आया है। माह रमजान आया है, प्यार दा डिपू बन के आया है, नफरतां खत्म कर लिया है, मुहब्बत वंडन वास्ते आया है। अल्लाहु अकबर। अल्लाह अल्लाह साढ़े दिलों च एक दूजे की मुहब्बत पैदा कर देवे। और मेरे भाइयों गरीबां ते रहम करो, गरीबां नाल प्यार करया करो, किसे माड़े नू छुपा के छुप के पैसे दियो। ये ना आए उधरों पैसे दियो, उधरों सारे महल्ले च दसो भी अज मैनू इन्ने पैसे दिते ने, उन्होंने काम आख्या वो चारा नहीं कर सकता, वो तो मुंह ते मारदा है, मैं तेन रोजियां च इन्ना खर्चा भी दिता है, तू मेरा काम भी नहीं कर सकना है। अल्लाह और माड़े बंदे ते एहसान करके जितलाया ना कर। कई बंदे ने अल्लाह जानदा माह रमजान च बड़ी खिदमत करते हैं लोगों की, किते आटा वंडन डे ने, किते चीनी के तोड़े वंडन डे ने, किते चने वंडन डे ने। अल्लाह ने उन्होंने दिते, वो मुहब्बत का इजहार करते हैं। अल्लाह साढ़े दिलों च वेखो जी मुहब्बत पैदा कर देवे। अल्लाहु अकबर। अल्लाह आ मैं तेनू आखिरी गल सुनावा। हजरत अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह इस बीबी नू पैसे भी दिते ने, इन्हें गरीबां ते हाल ते रहम कीता है। हज करने नहीं गया, हज कीता भी कोई नहीं, नाल दे आंदे ने अब्दुल्ला तू साडे नाल काबातुल्लाह दा हज कीता है। ये कोई अमल छोटा जिहा अमल नहीं हो। अगर तू अज ज़हन दे अंदर बाल है, अज मिशन बना लै, अल्लाह जानदा है अज भी ओ रब है, अज भी उस देखो जे वसैल पैदा कर सकता है। अब्दुल्ला बिन मुबारक ए मुबारक दा बेटा है, रहमतुल्लाह अलैह। मुबारक बंदा कौन है? आ मैं तेनू ये वालिद दी गल सुनावा। अब्दुल्ला ते अब्दुल्ला है नाम। आ मैं तेनू ये वालिद मुबारक दी गल सुनान लगा वां। अब्दुल्ला ते अब्दुल्ला ये भी बड़ी अजमत वाला है। आ मैं ते वालिद दी गल सुनावा। मुबारक एक बाग दी मुलाजमत करदा है, एक बाग दे अंदर माली बन के रहिंदा है। अल्लाहु अकबर। अल्लाह आ वेखना बाप किड्डा ईमानदार है, अल्लाह जानदा है ओदे विचों पुत्र भी ईमानदार ही पैदा होना है। मुबारक एक बाग दे माली ने 12 साल हो गए ने बाग दी मालियत करदियां एक दिन बाग दे मालिक कोल मेहमान आ गए। ओ मेहमानां नूं लैके बाग दे अंदर आया, आंदा रे माली सोने सोने किन्नों तोड़ के ले आना, मिठे किन्नों लेके आ। इंज करके चौधरी बह जांदा है।
نال مہمان بھی بہ گئے نال مبارک گیا سونے سونے کنوں لے کے آیا نال اونا جس ویلے کٹے نال او کنوں کھٹے نکلے نال مال گاندا ہے مالی تینوں تجربہ ہی نہیں ہویا مٹھے کنوں لے کے آنا حضرت مبارک گئے نال اور خوبصورت کنوں توڑ کے لے آئے اللہ اکبر اللہ او بھی کھٹے نکلے نال مالک بڑا تلق ہو گیا نال آندہ میرے نال مہمان آئے نے او کی کہن گے مبارک تینوں پتہ ہی کوئی نہیں 12 سال ہو گئے نہیں باغ دی ملازمت کر دیاں آج تک تینوں اے بھی پتہ نہیں لگا مٹھے بوٹے کیڑے نے کھٹے بوٹے کیڑے نے صدقے جاواں حضرت مبارک دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے آپ فرماندے نے او باغ دے مالکا جدوں میری تیری گل ہوئی سی تو مینوں مالی بنا کے رکھیا سی باغ دا والی نہیں بنایا مینوں مالی بنایا ہی مینوں باغ دا راکھا بنایا ہی مینوں چاکھا نہیں بنایا ہی مینوں راکھی واسطے بنایا سی تیری میری گل باغ دی رخاوت دی ہوئی ہے رکھوالی دی ہوئی ہے نا ایک دن بھی تو مینوں اے گل نہیں کیتی مبارک ہے کدی بوٹے دا پھل چکھ بھی لیا کرنا مینوں 12 سال ہو گئے نے اج تک تیرے باغ دا پھل نہ ٹوٹیا چکھیا ہے نہ توڑ کے اج تک چکھیا ہے نہ تھلے ڈگیا پھڑیا ہے نہ تیرے باغ نالوں توڑ کے بیٹھیا ہے تیرے باغ دا پھل کیو جے ہے اللہ جاندا ہے ایہو جے باپ ہون تے وچوں اللہ دے ولی عبداللہ بن مبارک ورگے ہیرے پیدا ہوندے ایہو جے لوگ نیک ہون وچوں ماواں دے پتر لال پیدا ہوندے نے اللہ سانو بھی ایہو جے تقوی نصیب فرمائے اللہ اکبر اللہ ہن ساڈا حال کیے اسی تے بڑے ایماندار ہاں شام لے افطاری دا ویلا ہے نا تے کینوں کہنا یار جدا روزہ نہیں او سروں پکا یا منہ تے بلا تے کپڑا مار کے نا بول سکے کردا ہے بھی میں پتہ لگے بھی میں بھی روزے دار ہاں اللہ اکبر اللہ ساڈا تقوی تے اللہ جاندا ہے ایک روٹی تے چاولاں تے لگا جاندا ہے ہمیں پتہ ہی نہیں رہ جاندا دعا کرو اللہ پاک سانو تقوی نصیب فرمائے اللہ سانو سخاوت کرن والا بنائے نبی پاک نے فرمایا ہاتھ کرنا لو ہاتھ دین والا بہتر ہے ہاتھ کرنا لو ہاتھ دین والا بہتر ہے کسی کو شے منگنا لو دین والا بہتر ہے منگنا نہیں چاہیے کسی کو کھانا نہیں چاہیے کھواون دی کوشش کرو یا اللہ مینوں کھاون جوگا نہ کری مینوں اپنے کو کھواون جوگا کری اللہ سانو سخاوتاں کرن والا بنا لے اللہ ساڑے دلائیں تے سخاوت دا مشن پیدا کر دے دعا کرو اللہ نیک اعمال کرن دی توفیق دے وے ماشاءاللہ رانا مقصود بڑی محبت نال آیا 50 روپیہ لے کے اللہ دی محبت قبول فرمائے اللہ جوانہ دیاں جوانیاں چ اللہ برکتاں فرمائے میرے بھائیوں آج دے اس خطبے دا مشن یہ ماشاءاللہ شرافت علی او بچہ ماشاءاللہ وقاص دا پائی انہوں نے 200 روپیہ دیتا ہے اللہ دی محبت قبول فرمائے عبد شکور 100 روپیہ لے آئے ماشاءاللہ وقاص نے 100 روپیہ پھر الیاس 200 روپیہ لے آئے وقاص نے پھر 100 روپیہ دیتا ہے اللہ انہا جوانہ دیا جوانیاں چا اللہ قبول فرمائے ممتاز ماشاءاللہ 100 روپیہ لے کے آیا اللہ جوان دی جوانی چا برکت فرمائے سلمان ماشاءاللہ ایسیاں واسے آندہ 1000 مسجد ہے 100 ساجی تو اڈا ہے اللہ دی محبت قبول فرمائے بھائی رزاق ماشاءاللہ مہمان آئے انہوں نے 100 روپیہ دیتا ہے اللہ انہوں نے قبول فرمائے ماشاءاللہ الیاس 200 روپیہ لے آئے اللہ قبول فرمائے برنیال تو ساتھی جمعہ پڑھ لیا ہے انہوں نے محبت ہے اظہار کیتا ہے ماشاءاللہ پہلے لیاقت دا بیٹا 1000 روپیہ لیا 200 آندہ تو اڈا 800 مسجد دا ایسیاں واسے اللہ قبول فرمائے بھائی سرور نے ماشاءاللہ 1500 روپیہ ایسیاں واسے دیتا ہے اللہ انہاں دی محبت قبول فرمائے کاروبار دے اندر اللہ برکت کرے اللہ رحمت فرمائے اے ماشاءاللہ تسی آپ ہی کام شروع کیتا ہے میں تے تو واقعی نہیں نہ میرا مشن سی اور راحت علی بچہ ماشاءاللہ آدھے ماشاءاللہ راحت علی 300 روپیہ راحت علی بچہ لے کے آئے اللہ دی عمر چ برکت فرمائے اللہ والدین دی اکھاں دی ٹھنڈک بنائے اللہ جاندا ہے موضوع بھی سخاوت والا سی تسی ماشاءاللہ ویکھ کے شروع ہو گئے ہو بھی اسی انہاں لوکاں نالوں گھٹ نہیں
اللہ دی مہربانی نال تواڈے وچ وی جذبہ ہے دعا کرو اللہ ساڈی سخاوت نو قبول فرمائے اللہ ساڈی محبت نو قبول فرمائے بھائی صدیق شاہ نے ماشاءاللہ 500 روپیہ دیتا ہے اللہ انہاں دی محبت قبول فرمائے کاروبار اندر اللہ برکت فرمائے اللہ رحمت فرمائے جیباں ہاتھ مار دیو ماشاءاللہ اگے تسی آپ دی مرضی نال دیتا ہن میری مرضی نال شروع کرو آ مارو جیباں ہاتھ ماشاءاللہ جنہ دیاں جیباں ہے نے ماشاءاللہ جننے آدھے نے کوشش کر دیو میری ماواں بہناں بھی اتے کم از کم میری ماواں بہناں نو چاہیے 2-3 ہزار روپیہ اکٹھا کر کے مسجد وچ کلن اللہ قبول فرمائے بابا میرا عبداللہ آندا 100 روپیہ تیرا ہے اللہ میرے بابیاں دا پیار قبول فرمائے بھائی عبدالرزاق آندا یہ بھی تیرا ہے انہوں نے 100 روپیہ دیتا اللہ انہوں دا قبول فرمائے جوانہ دیاں جوانیاں چا اللہ برکتہ رحمتہ فرمائے اللہ پاک ساڑی حاضری اپنی بارگاہ اندر کو ماشاءاللہ سارم سردار امین دا بیٹا وہاں دا 100 ساجی توڑا تے 500 ماشاءاللہ مسجد دا اللہ قبول فرمائے اللہ کاروبار چ برکت کرے سارم دی محبت اللہ قبول فرمائے دنیا آخرت اندر اللہ عزت عطا فرمائے سیڑ یوسف نے اگے 100 دیتا ہے 50 نے پھر دے دیتا ہے وہاں دے بھی توڑا ہے اللہ پاک سیڑ دی محبت میں لگتا ہے کہ میں آج نے بوجھا ویلا کر کے جانا ہے اللہ دی رحمت نال ابو بکر 100 روپیہ لے آئے عبد الشکور ماشاءاللہ 100 روپیہ پھر لے کے آئے اللہ اس بچے دی محبت قبول فرمائے دنیا آخرت اندر اللہ عزت عطا فرمائے ڈاکٹر عمران صاحب ماشاءاللہ انہوں نے 1000 روپیہ دیتا ہے اللہ انہوں دی محبت قبول فرمائے کاروبار چ اللہ برکت کرے ماشاءاللہ کنا دیتا ہے ماسٹر فروخ صاحب ماشاءاللہ ماسٹر محمد فروخ صاحب انہوں نے 1000 روپیہ دیتا ہے اللہ انہوں دا قبول فرمائے کیونکہ انہوں نے الہ آباد تے اتھو آئے نے جمعہ پڑھ لی انہوں نے 1000 روپیہ دیتا ہے اللہ قبول فرمائے آپ بچہ نمان 100 روپیہ لے آئے اللہ قبول فرمائے 100 روپیہ ایک اور ساتھی انہوں نے دیتا ہے اللہ انہوں دی محبت قبول فرمائے کاروبار دے اندر اللہ برکتہ رحمتہ فرمائے آپ سی ماشاءاللہ 100 روپیہ لے آئے میر رشید دا بیٹا اللہ عمر چ برکت فرمائے کاروبار دے اندر اللہ برکتہ فرمائے میری ماواں بہناں محبت اظہار کر کے کپڑے دے بن کے نا پیسے کلو اللہ دے کر دے اندر اللہ قبول فرمائے دنیا آخرت اندر اللہ عزت عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بتی نہیں آئی الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ اگلا جنوہ انشاءاللہ اللہ دی رحمت دے بارے ہوئے گا کہ اللہ دی رحمت کنی وسیع ہے اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا چاہیے دا اگلا جمعہ انشاءاللہ اللہ دی رحمت دے موضوع تے ہوئے گا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين